أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. آمنت بالله صدق الله قولنا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بڑی محبت سے الصلاة والسلام علیکم یا سیدی یا رسول اللہ وعلی کا و صحابی کا یا سیدی یا حبیب اللہ. جتنا اجتماع ہے ایک کرم دی علامت ہے. اتنے لوگوں دا اس عظیم مقدس روحانی اور پاکیزہ درگاہ تے آ جان اے صاحب مزار نال قلبی تعلق دا منہ بولدا ثبوت ہے. باوازے بلند پڑی گیا الصلاۃ والسلام علیکا یا سید یا رسول اللہ وعلی علیکا و صحابیکا یا سید یا حبیب اللہ. ایک مرتبہ پھر پڑھو. جتنے دوستاں کول موبائل ذاتی نہیں وہ ضرور پڑھن الصلاۃ والسلام علیکا یا سید یا رسول اللہ وعلی علیکا و صحابیکا یا سید یا حبیب اللہ. سالانہ مقدس پاکیزہ اور بامقصد نشست آستانہ علیہ سراجیہ قطبیہ قادریہ مانی شریف اے لائٹنگ اے کمکمیں اے چراغاں اس چیز دی گواہی ہے کہ ایتھے دیوا بلدا ہے. سبحان اللہ نہیں آکھنی منع ہو گیا تو سبحان اللہ نہ آکھیا ہے تو جو کوئی نہیں منع تو پھر ہاتھ چک کے ذرا ذوق نہ آکھو نا سبحان اللہ جیندے رہو. محفل سنن دا بھی ایک ڈھنگ ہے تے پڑھن دا بھی ڈھنگ ہے. پڑھن والا پڑھتا رہے سنن والا سنے ہی نہ کہ مزہ تے نہیں نا پھر ذرا ذوق نہ آکھو سبحان اللہ. میں اج دی محفل وچ حضرت دے حکم تو علاوہ آپ دا حکم ہو جاوے بھی اے کلام پڑھو او میری ڈیوٹی ہے. اس تو علاوہ جتنا کلام پڑھاں گا ٹوٹل نواں کلام پڑھاں گا. پوری رات جتنا کلام پڑھاں گا نواں پڑھاں گا انشاءاللہ. میں اس تیاری نال حاضر ہویا اس دے اندر اردو کلام نہیں ہوئے گا پنجابی بھی ہو سی سرائکی بھی ہو سی جویں جویں حاضری ہے انشاءاللہ پیش کراں گا. ملک دے نامور ثنا خان بالخصوص سید سلمان منظور القونین دوجی پیڑی سانگا پہلی پیڑی تک نبھیا دوجی پیڑی تک ماشاءاللہ نعرہ تکبیر جملہ ہی ہوندا ہے سانگا پہلی پیڑی دا تے متصل تو ہی پیڑی نال انشاءاللہ. میں انہاں دا نام سب تو پہلے اس واسطے لے آئے کہ او سید ہیں تے نعت وچ جو معیار سید منظور القونین نے پیش کیتا ہے اے معیار اس صدی چ کوئی نہیں کر سکیا. آن کے بڑے لوگ اے بھلیو بھلی دا زمانہ ہے بڑی دنیا ہے لیکن جس ہستی دا نام منظور القونین ہے وہ خود ایک دنیا ہے.
اس شخصیت دا عظیم تے لاڈلا بیٹا، ایک شخصیت دے عظیم تے لاڈلے بیٹے دا مہمان بنے گا۔ مزار قبلہ عالم خوش ہون گے تے شاہ صاحب گھر بہ کے انشاءاللہ توجہ بھی کرن گے تے اپنے بیٹے تے جویں انہاں دی شفقت دی نظر ہے، اسی سارے انہاں دے ہر لحاظ نال منن والے ہیں۔ اللہ شاہ صاحب نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے، وطن عزیز تے عظیم قاری القرآن انہاں دا بھی سائیاں نال پرانا سنگ ہے، اور ایک ایسی سنگت ہے جیڑی کوئے فقیر تو کوئے رسول تک، درے بطول تو درے رسول تک، کتنے پیارے اصول تک آج بھی قائم۔ الحمدللہ قاری محمد عمر سعیدی اساتذہ جنہ دا شمار ہے لاہور ملتان کراچی کوئٹہ، جتو تک میرے ملک دیا حداں تے سرحداں نے اتو تک اور ملک تو باہر اس جنے نسبت سعیدی نال سعادت حاصل کی تھی کہ انہوں نے خدمت قرآن الحمدللہ کی تھی، اور میری دعا ہے نسل در نسل یہ خدمت جاری رہے۔ حضور دے حکم نال آغاز، چونکہ وعدہ کیتا ہے کہ تازہ کلام میں پڑھنا ہے تے بالکل نویں نکور شیرا تو آغاز پیا کرنا، ذرا پھر تسی بھی نویں نکور انداز نڑا کو سبحان اللہ جیندے رہو، پھر کہہ دیو سبحان اللہ۔ بات نبی نے، میں دبئی ساؤنڈ سسٹم دا بھی شکریہ ادا کرنا، ویڈیو والے ساتھیاں دا بھی تے لائٹنگ بھی ماشاءاللہ آپ ہی تساں لائی ہے۔ باج نبی دے، اے بھائی جاسن تھوڑا تھک لمیں، باج نبی دے کون کریندا ہے حضور، باج نبی دے کون کریندا ہے دل دیاں پیڑا دور، باج نبی دے کون کریندا ہے دل دیاں پیڑا دور، جندہ نا سرگی دا تارا چانن جیندا نور، باج نبی دے کون کریندا ہے دل دیاں پیڑا دور، جیندا نا سرگی دا تارا چانن جیندا نور، آس کسے دی کدی نہ توڑے، آس کسے دی کدی نہ توڑے محرم راز دلاں دا، آس کسے دی کدی نہ توڑے محرم راز دلاں دا، کچے عیب تے لاوے سینے کرتا ہے معاف قصور، کچے عیب تے لاوے سینے کرتا ہے معاف قصور، زید نو آکھے پتر سونا علی نو آکھے ویر، زید نو آکھے پتر سونا علی نو آکھے ویر، بدواں دے نال رشتے گٹھے واہ تیرا دستور، بدواں دے نال رشتے گٹھے واہ تیرا دستور، بدواں دے نال رشتے گٹھے واہ تیرا دستور۔ شعر سنیا ہے، ایڈی اچھی شان دا مالک پیٹ تے پتھر بننے، ایڈی اچھی شان دا مالک پیٹ تے پتھر بننے، ایڈی اچھی شان دا مالک پیٹ تے پتھر بننے، اچھا سارے جگ تو ہو کے بندا ہے خود مزدور، اچھا سارے جگ تو ہو کے بندا ہے خود مزدور، لوکی دتا گن لیندے نے اے ان گنیاں دے وے، لوکی دتا گن لیندے نے اے ان گنیاں دے وے، انا آتینا کل کوثر سخیاں وچ مشہور، اڈیاں چک فرشتے ویکھن جیندی پگ دا شملہ، اڈیاں چک فرشتے ویکھن جیندی پگ دا شملہ، اڈیاں چک فرشتے ویکھن جیندی پگ دا شملہ، ویکھی اک دن لاج رکھے سن تیری خضر ضرور۔ اج دی نورانی
پاکیزہ حقانی اور خوبصورت نشستہ باضابطہ آغاز تلاوت کلام مقدس تو اللہ رب العزت دی پاکیزہ کلام تو کرن دے واسطے استاد الاساتذہ فضیلت الشیخ حضرت علامہ قاری محمد عمر سعیدی صاحب جو کہ ملتان سے ہیں اور ملتان سے یہاں تک سفر محبت کا سفر ہے، آپ تشریف لائیں اور تلاوت کلام مقدس سے آج کی اس روحانی نشست کا آغاز کریں جناب ذی وقار قاری محمد عمر سعیدی صاحب۔